اج میں اس ہستی کا ذکر چھیڑنا اگر صفے اشاق نو کھول کے ویکھیے تے حضور دی صف دے بڑے بڑے عاشق نے، بڑے بڑے اشاق نے حضور دی صف دے، تے انہاں اشاق دے وچوں کچھ عاشق او نے جنہاں بغیر ویکھے تو پیار کیتا، حضور دے آن تو پہلے بھی پیار کیتا، حضور نو ظاہراً ویکھیا بھی نہیں انہاں پیار کیتا، کچھ او سن جنہاں آ کے ویکھ کے پیار کیتا، کچھ او سن جنہاں نے نال چل کے پیار کیتا، نال ٹر کے پیار کیتا، کچھ او سن جڑے اس انداز نال بھی پیار کر گئے کہ صفاں سدھیاں ہو رہی ہیں تے پھر پوچھیا جا رہا ہے یہ کی ہے ماجرا؟ انہیں آکھیا اودی وجہ تو جنگ پئی ہوندی او سماری چھال تے مصطفیٰ کول آ گیا، اس انداز نال بھی کسے نال پیار کیتا۔ لیکن میں آج اس ہستی دا ذکر چھیڑن لگا جنہیں زمانہ مصطفیٰ پایا تے ضرور ہے، زمانہ مصطفیٰ علیہ السلام پایا تے ضرور ہے، لیکن مستور الحالی ماں دی خدمت مست رہنا اگے گل بھی نقیب محفل جناب قادری صاحب مستی دی کر رہے سن تو میں حضور دے دور دے وچوں ایک مستی والا جانا، حضور دے زمانہ مبارک وچ مولانا ایک مستی والا وجود جنہوں حضور خود فرمایا کہ واقعی میری امت دا مست ہے، واقعی میری امت دا حضرات محترم انہوں سید التابعین خیر التابعین جسنو حضرت داتا گنج بخش علی حجویری رحمت اللہ علیہ نے سہیل یمنی آفتاب یمنی دی القاب دے نال خواجہ خواجگاں راحت سالکاں سکون عارفاں منزل عاشقاں حضرت خواجہ اویس کرنی بارگاہ رسول رضی اللہ تعالی عنہ دا آج ذکر خیر کیتا جائے گا۔ خالق نے فرمایا ان الذین آمنوا، بے شک وہ لوگ جنہاں نے ایمان دی دولت نصیب ہو گئی۔ ایک ذہن وچ بات رکھ لو، قبلہ مفتی صاحب حضرت صاحب تشریف فرمانے میں تے خادم ہو کے گل کرنا، خطیب ہون دی تے جاچ آئی کوئی نہیں، سانو تے انہاں کو پتہ ہے کہ وٹے نو تکا وجدا ہے نظر چ حقیر گزرے، اگلے وال جاندا ہے وہ بھی تکا ماردا ہے حقیر گزرے، وٹے نو حکم ہوندا ہے بھی تو انج کری ٹھوکر کھا کے نہ پیر چومنے نہ چھڈی، ہاں ٹھوکر کھا کے پیر چومنے نہ چھڈی، تو پیر چومدا نہیں پاویں ٹھوکر وجدی رہے۔ اس ویڑے علامہ رومی رحمت اللہ علیہ نے فرمایا اونٹ مستیا ہوئے نا تے من دی بجائے 2 من پہار چکدا تو مستی تے لے، محبوب دے ذکر دی مستی تے لے، جے مست رہیں گا تے تیرا دھیان جانا کدھر؟ دھیان تے تیرا جانا ہی نہیں کسے پاسے، جے تو مست رہے ہو تے جے تو ہی مستی جو باہر رہے ہو تے دھیان تے باہر رہنا۔ اس واسطے مہربانی فرماؤ کوشش کرو کہ محبوب دی تبا دے مست ہو، محبوب دے حکم دے مطابق مست ہو۔ تے میں آج اس سونے دی گل چھیڑن لگا جدی مستی دی چادر میرے محبوب نے لائی ہے۔ اگر محبوب انہاں دی مستی دی چادر نہ لاندے تے خواجہ ویس فرماندے نے قسم رب ذوالجلال دی مینوں سنجھاندے ہی کوئی نہ کہ میں یہ تے حضور نے میری مستور العالی دی چادر نہ چکیا۔ فرمایا ان الذین آمنوا، بے شک لوگ جنہاں نو ایمان دی دولت نصیب ہوئی، وعملوا الصالحات، فرمایا ایمان لیاؤن دے بعد انہاں نے عمل صالح کیتے، اچھے عمل کیتے، واخبتوا الی ربہم، فرمایا عاجزی نال اپنے پروردگار دی طرف ترے رہے، کوئی دکھ کوئی مصیبت انہاں نہیں ویکھی۔ اگر محبوب انہاں دی مستی دی چادر نہ لاندے تے خواجہ ویس فرماندے نے قسم رب ذوالجلال دی مینوں سنجھاندے ہی کوئی نہ کہ میں یہ تے حضور نے میری مستور العالی دی چادر نہ چکیا۔
فرمایا ان الذین آمنوا، بے شک لوگ جنہوں ایمان دی دولت نصیب ہوئی، وعملوا الصالحات، فرمایا ایمان لیاؤن دے بعد انہوں نے عمل صالحہ کیتے، اچھے عمل کیتے، واخبتوا الی ربہم، فرمایا عاجزی نال اپنے پروردگار دی طرف ترے رہے، کوئی دکھ کوئی مصیبت انہوں نے ویکھیا۔ سادہ جی گل عرض کرا کہ بلا مفتی صاحب خادمہ بھی جیڑی اکھ محبوب نو ویکھے ہے نا، او تے بنے صحابی، تے صحابی او بنے جڑا صحبت مصطفیٰ قادری صاحب رہے ایمان دی حالت ہے، پاویں بچہ ہی ہوئے پاویں بڑا ہی ہوئے، علامہ صاحب تے دیکھ لوے محبوب نو، شرط ہے کہ ایمان دی حالت ہے دیکھ لوے۔ ہن تو سر نہیں ہلانا، زبان ہلا کے گل سننی ہے، میری انج تاریخ لنگ گئی ہے، میں عجیب ڈوب صاحب ہن بغیر تاریخوں گل کرنی ہے، اس واسطے کیوں بھائی ہاں میرا انج ٹائم جڑا نا وہ گزر گیا عبدالویر نال پچھلا، یہ تے مہر محمد سلیم نو چاہیدا سی کہ سوچ لیندے ہاں جی اسی ڈیلی دے مسافر ہر ویلے صبح سفر شام سفر، اس دنیا دا انجام سفر، آخر سفر ہی سفر ہے، تے چنگی گل جے سفر محبوب دے راہ چ گزر گیا۔ کیوں مولانا کی نا ہے جناب جی ماشاءاللہ اجاز احمد مولانا اجاز احمد کھرل صاحب، بڑی ریاض احمد کھرل صاحب ماشاءاللہ، خطیب جامع مسجد نور ماشاءاللہ، اللہ تانوں برکتاں دے، اسی تے تہاڈی زیارت کرنی ہونا ہوندا ہے ہاں جی۔ تو توجہ بات عرض کر رہا ساں کہ جڑی اکھ حضور علیہ الصلوۃ والسلام نو ویکھے نہ او دا تابعیاں چ کوئی مول ہے نہ تبع تابعین وچ کوئی مول ہے، عابد ہوئے متقی ہوئے پرہیزگار ہوئے شب بیدار ہوئے، جڑی اکھ حضور دا چہرہ مبارک ویکھ گئی ہے صحابی دے تے پیراں دی دھوڑ دا بھی مقابلہ نہیں کوئی کر سکدا۔ اج تک نہیں سمجھ لگی نہ ہنجار لوگاں نو کہ جدے ویکھن والے دا اے حال ہے، جدے ویکھن والے دا تے جنوں ویندے نے پھر او دا کی حال ہے۔ یعنی حضور علیہ الصلوۃ والسلام دے قادری صاحب چہرہ جہانگیر مولانا حضور دے چہرے نو ویکھن دا نا ایمان ہے۔ میری سرکار نے فرمایا ایمان سلامت اے ہر کوئی منگیا، عشق سلامت کوئی منگنی مال شرما بنی عشقوں دل نو غیرت ہو جس منزل یارو عشق پہنچاوے ایمان نو خبر نہ کوئی ہو، میرا عشق سلامت اور رکھی میرا کامل باہو، میں دیوائی مانو دروئی نعرہ تکبیر، نعرہ رسالت،
منزل تے آیا جس منزل تے سادہ جا رنگ علامہ صاحب کہ حضور علیہ السلام نے فتح مکہ دے بعد میری سرکار کی مرضی بنی فرمایا پیارے بلال جی آقا فرمایا اج کعبے دی چھت تے نہیں کھلوندا اج کعبے دی چھت تے نہیں کھلوندا آقا کعبہ تے میں فرمایا کھڑا ہو ایتھے اج آقا وجہ فرمایا میں نہ بے ایماناں نوں دسنا چاہنا کہ میرے عاشق نو نا گلیاں چ گھسیڑ دے رہے ہو ذرا دھیان نال تے ویکھو میں کتھے کھڑا کر جس منزل پہ آیا عزیزم عبدالقدیر صاحب مسکراؤ نہ میرے ول دھیان کرو میری مسکراہٹ دا وقت مک گیا میرے ان گفتگو کرن دا وقت ہے دھیانے نہ لاؤ عنوان عشق تے عاشق بھی ہووے جڑا محبوب دے دور دا ہے محبوب دے زمانہ پاک دا عاشق ہے کوئی بعد دا عاشق نہیں حضور دے زمانہ مبارک دا عاشق ہے عرض کر رہے ہیں جس منزل پہ یارو عشق پچھاوے حضرت بلال حبشی قبلہ مفتی صاحب فرماتے ہیں میں اذان پڑھ کے نا مسجد نبوی ہے اچانک ہی میں باہر نکلیا اچانک جب باہر نکلیا دروازہ طہارت رون دی آواز آئی سیدہ مخدومہ پاک دے دروازے نو دستک دیتی جتھے جبریل بھی ڈر کے دستک دیندا ہے جڑے ویلے دستک دیتی اگوں کنیز بولی کون میں بلال ہاں اندر روندا کون ہے سیدہ پاک دے گھر کون پیا روندا ہے انہیں آخیا امام حسن پنگوڑے جنے روندے نے تے سیدہ چکی پیاں پیندیاں بلال اگو عرض کردہ جا کے کنیز مخدومہ نو آکھو تسی شہزادہ چپ کراؤ چکی میں پینا تسی شہزادہ چپ کراؤ خلصہ توجہ تسی شہزادہ چپ کراؤ تے چکی میں پینا ایمانداری نہ دسو حضور دے عاشق بیٹھے ہو چکی ہوئے زہرا دے گھر دی تے پیٹھن والا ہوئے حضرت بلال حبشی کہ چکی پیندیاں چٹا دن چڑھ گیا یاد ہی نہیں رہا کہ میں جا کے اقامت کہنی ہے تے جماعت کھڑی ہونی ہے جو چکی پیندے رہے نماز ہو گئی نبوت دے وارث نے بھی کر کے ویکھ کے فرمایا پڑھو تکبیر تکبیر پڑھو تے جماعت کراؤ جڑے ویلے جماعت ہوگی تے بلال آ گئے حضور نے فرمایا تو کتنے گئے عرض کیتی آقا کی پوچھ دے ہو بس ایویں نا اذان پڑھ کے باہر نکلیاں جی نال ہی تے دروازہ طہارت سی مولا علی پاک دا گھر سی رون دی آواز آئی آقا عشق نے برداشت ہی نہیں کیتا دستک دے کے پوچھ بیٹھا بھی کون ایتھے روندا ہے پیا خیر ہے ایتھے کون پیا روندا ہے کہ اگوں کنیز نے کیا شہزادہ امام حسن علیہ السلام پہ روندے نے کہ میں آکھیا بھی چکی میں پی دینا مخدومہ نو آکھا تسی انہوں چپ کرا لو آکھا جی پھر میں کی دساں تانوں جی ہن پھر چکی فاطمہ دے گھر دی چکی ہی کوئی عام چکی تے نہیں سی نا آکھا جی میں چکی پیندا رہیا وا مینوں نہیں پتہ لگا چٹا دن کدوں چڑھ گیا علامہ مفتی صاحب میں اپنی محبت نہ کدی کدی کہنا ہونا کہ جن زہرا دے گھر دی چکی پیٹھی ہے بھکھا بھی نہیں مریا مر کے بھی نہیں مریا جس منزل تے آیا یارو عشق پچھاوے ایمان نو خبر نہ کوئی خود
میرے اور پاڑے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم علیہ حضرت بلال حبشی دا ہاتھ پڑھ کے فرمایا صحابہ جی آقا فرمایا جان دیو میرا بلال کون ہے؟ آقا فرمایا بلال بڑیا بختہ والا ہے، محمد دے گھر دی بھی نوکری نو ملی ہے، زہرا دے در جس منزل پہ جس منزل پہ یارو عشق پہنچاوے ایمان نو خبر نہ کوئی میرا کہوں ملواؤں میں دیواں ایمانو دھروئی ہر عاشق نے ہوئی گل کیتی ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ویخ وخا کے محبوب نو منیا، کیوں بھائی؟ ویخ وخان تو مراد بچپن دے ساتھی سن، زندگی دا پہلا سفر حضور نال کیتا۔ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے اشاعت صدیق نال منیا، حضرت عثمانی غنی، حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دیگر صحابہ نے حضور نو ویکھ کے منیا۔ جدو مکے دیاں فضاواں ہواواں وچوں نکل کے یمن دی وادی ال یمن دے شہر وال قبلہ حضرت صاحب پیغام محبوب پہنچیا نا تے خواجہ ویس فرماندے نے میرا بچپن ایڈا وڈا نہیں سا، میں میرا بچپن سی، میں جدو حضور دا نام ہی سنیا نا تے سینے نو ٹھنڈ پے، سینے نو اج بھی وہ عاشق ہیں نے مولانا خلل صاحب جنہاں دے سینیاں نو ٹھنڈ پیندی ہے۔ کئی بندے کہندے نے تسی حضور دے اسم مبارک نو بوسا کیوں دیندے، حضور دے اسم مبارک نو تسی چومدے کیوں، حضور علیہ السلام دے اسم مبارک نو بوسا کیوں دیندے ہو تسی، حضور علیہ السلام دے اسم مبارک نو تسی بوسا کیوں دیندے ہو؟ پڑھے لکھے حضرات بیٹھے ہو، تسی ذرا خود غور کرو، آکھو ہاں ذرا اللہ، کچھ ہی بولو، آکھو اللہ، منہ کھل گیا نا منہ، اسم ذاتی ہو دا ایسا ہے کہ منہ کھل گیا، آکھو محمد، ہیٹھلا لب اتلے لب نو چم گیا۔ ہن اگر ایک نہیں چمدا تو نہ آکھو نہ چم، سانو کی اعتراض تیرے نہ چومن دا، یا محبوب ساڈا دا نام محتاج تیرے چومن دا؟ خالق نے محبوب دا نام ہی انج دا رکھ چھڑیا جنہ چکر ہیٹھلے لبلے اتنے لو بوسا دینے نہیں، مصطفیٰ دے نام نے باہر آنا ہی نہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، حضور علیہ السلام دا اسم مبارک اللہ نے راکھی انج دا چھڑیا کہ جب تک ہیٹھلا لب اتلے لب نو ٹچ نہیں کردا
مس نہیں کردا، انجے سمجھو چومدا نہیں ہے نا۔ دوسرا رنگ علامہ مفتی صاحب انجے کہ انجے سمجھ لو کہ ہیٹھل لب اتلے لب نال وچھڑے اسی۔ ہائے ہائے جہانگیر بھائی ہیٹھلا لب اتلے لب نال وچھڑے اسی۔ جدو حضور دا نام لیا نا یہ مل گیا۔ حضور فرمایا تانوں اجے بھی سمجھ نہیں لگی کہ میں آیا کادے لیے، تانوں اجے بھی سمجھ نہیں لگی کہ میں کادے لیے آیا ہوں۔ سونیا کادے لیے آئے ہو؟ فرمایا ہوا داعین اللہ، میں تے بچھڑیا ہویا نوں اللہ نال ملانا۔ فرمایا جڑے خدا کولوں تسی وچھڑے ہوئے ہو آ جاؤ، میں داعین اللہ فرمایا میں تے آیا اللہ نہ ملانا، آ جاؤ واللہ یدعو الی دار السلام وداعیا۔ فرمایا میں تے آیا ہی رب ول ملانا، تے پھر جڑے ملے نے انہاں نوں پوچھ لیجے۔ جی جی فیصلہ آباد دی اس جامع مسجد نور ملا تارکباد بھائی وحید صاحب جڑے ملے نہیں انہاں کولوں پوچھ لینے ابھی تسی کیویں ملے۔ حضرت خواجہ ویسے کرنی بارگاہ رسول ارشاد فرماندے نے لوگو جدوں میری سرکار دا نام فضاواں ہواواں وچ گھومدا ہویا کرن دے ٹبے تے پہنچیا، یمن دی زمین تے اگے آباد شاد، میری سرکار نے یمن والے لوکاں دا تذکرہ کردیاں ہویاں میری سرکار فرمایا یمن والیاں دے دل بڑے نرم نے، یمن والیاں دی تعریف میری سرکار پہ کر دے لیں۔ صحابہ فرماندے نے حضور بیٹھے ہوئے نے، صحابہ وچ ذکر نبی پاک کر رہے نے، عاشق دور بیٹھا ہوئے پر دور رہ کے جڑا دور رہندا یار نیڑے، لیکن محبوب دے قریب۔ حضور نے فرمایا صحابہ ایک میرا یار ہے تے جن محبوب حضرت صاحب یار آکھن، ہاں قادری صاحب جن محبوب یار آکھن، فرمایا ایک میرا عاشق ہے وہ سجدہ کردا تے ساری رات سجدے چ لنگ جاندی، جے رکوع کردا تے رکوع وچ، جے قیام ہے تے قیام وچ، جے تشہد ہے تے اودے وچ ساری رات لنگ جاندی ہے۔ ہن میاں محمد بخش صاحب اس رات دا نقشہ پہلے قرآن پھر کلام عارف، ہاں جی اللہ نے فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، فرمایا میری مخلوق کے ایسے بھی بندے ہیں جنہاں دیاں راتاں قیام دی حالت، قعود دی حالت، سجدے دی حالت جاگ دے نے میرے لئی، آمہ لی نہیں جاگ دے۔ میاں صاحب نے وہ ترجمہ کیتا بھی وہ جاگ دے نے تے جاگ کے کر دے۔ میاں صاحب فرماندے نے راتی کتاں تے میں راتی تمبا، تے میں راتی تانا لاواں الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا
فقن عذاب النار راتی راتی انہاں نیند نہ آوے راتی راتی انہاں نیند نہ آوے دنے بہت حیرانی ہوں عارف دی گل عارف جانے ہن سناواں حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مولا علی خود فرماندے نے کہ میں ویکھیا کہ رات نوں مینوں حضور دی زیارت نصیب ہوئی تے ساریاں نوں کھجوراں پیش کیتیاں جا رہیاں نے ساریاں نوں دتیاں گئیاں وڈے ویلے دن چڑھیا تے میں ویکھیا تے سیدنا فاروق اعظم اونجی بیٹھے نے مسجد نبوی وچ جویں راتی نقشہ سی آیا بندہ انہیں آ کے کھجوراں دا ٹوکرا پیش کیتا ساریاں نوں دیندے گئے مولا علی کرم اللہ وجہ الکریم نوں بھی دتی انہاں نوں بھی ایک ایک دتی تے سرکار مسکرا کے فرمایا مینوں دو دے چھڑو ہس کے عرض کیتی جے راتی ملی ہیں تے لے لو اور کہا جے تے راتی ملیاں نے پھر لے لو یا عارف دی انہاں نال بڑا عارف دی گل عارف جانے کی جانے نفسانی کر عبادت کچھ حاصل تھی وما خلقت الجن والانس الا ليعبدون کر عبادت کچھ حاصل تھی پھر ضائع گئی نصیب تناد کامل باہوں جنہ مل گیا پیر جیلانی آپ فرماندے ہیں جدو سرکار دا نام سنیا تھی ادھر سرکار بھی پہ کہندے نے حضرت بلال حبشی سوچی پہ گئے مارا آسا کھا دی تتیاں ریتاں تے اسی لیٹیاں ابو بکر رکھے کلی جلی مال حال کال تن من دن ہر شے اساں دتی دی اے کون ہے جڑا آیا بھی کوئی نہیں کسے ویکھیا بھی تے او دا ذکر حضور پہ کر دے ایک تے اے پتہ لگا کہ پاویں قرب ہوے پاویں بود ہوے پاویں ہوے نیڑے تے پاویں ہوے دور نراج ہو گئے پاویں ہوے نیڑے تے پاویں ہوے اینا کہ دل اینا اس دل وچ اگر محبوب دی پریت ہے نا تے پھر دور نیڑ صرف سمجھن دی گل ہے دور نیڑ کوئی نہیں انجن او ڈبے کھڑدا ہے جڑا آپ لین تے سیدھا رہندا حضرت قبلہ بابو جی رحمت اللہ علیہ مفکر پاکستان شمشیر بے نیام محسن اہل سنت تاجدار چشتیاں رئیس المحققین رئیس المناظرین
حضرت علامہ الحاج پیر سید مہر علی شاہ صاحب چشتی نظامی سیالوی گولڑی گیلانی رحمت اللہ علیہ آپ دے لخت جگر قبلہ بابو جی دی عادت سی روزانہ گولڑے دے اسٹیشن تے جاندے سن روزانہ گڈی ویکھنی واپس آ جانا ایک دن مریدہ نے عرض کی حضور چنگا جی بابو جی روز ہی جاندے نے گڈی ویکھ کے واپس آ جاندے نہ کوئی کام نہ کوئی کار آپ نے کہا بابو جی ارا آؤ بابو جی نیڑے ہو گئے جی حضور حکم فرمایا شکایت لگی ہے روز جاندے ہو فرمایا جی مینوں سبق بڑا ملیا دیکھو اللہ والیاں دی وچار کیسی حاجی میوس صاحب عبد القدیر صاحب کیسی وچار ہے عرض کی حضور تو مینوں سبق بڑا ملیا آپ نے فرمایا بابو جی تانوں کی سبق ملیا عرض کی حضور دے کول سبق یہ ملیا بھی وہ کہندا بابو جی پہلو میں سڑنا آپ پہلے سڑنا میں آپ تے پھر پچھلیاں نوں کھڑنا جی جی بابا جی پہلے میں آپ سڑنا تے پھر پچھلیاں نوں کھڑنا ایک گل وَمَن يَعْتَصِم بِاللَّهِ فَقَدْ هُدِيَ إِلَىٰ صِرَاطٍ مُسْتَقِيمٍ ایک میں جانا سیدھا بولو بولو یار عرب دی گل پہ سنانا میں جانا سیدھا جدوں آپ میں سیدھا جانا نا اب پچھلے بھی نال ہی تر جاندے نے ڈبے تے جدوں میں آپ لینو ساڈے وجود دا انجن ہے دل غور کرنا بولو بولو بابا عبدالغفار گولہ گجر صاحب ساڈے وجود دا انجن کی ہے دل تے جدو دل وچ وسواس ہوئے دل وچ وعدہ کھاتا ہوئے تے عاشق کہندا نا دل نو انج نہ رکھ میں تینوں جاج دسنا اینو دل نو رکھنا کیویں وے ماں داغ دے نینا والے آ تباہ دے سرمے والے آ یاسین دے سیرے والے آ مزمل تے مدثر دی چادر والے آ توہا دی شان والے آ ودوہا دے چہرے والے آ عاشق کہتا میں تین طریقہ دسنا بھی کیویں رہنا ہے وہ اندر دل دے دیا دید کا وعدہ کیے بغیر دل دے دیا دید کا وعدہ کیے بغیر دل دے دیا دید کا وعدہ کیے بغیر بنتی نہیں ہے بات یہاں جان دیے بغیر حضرت خواجہ ویسے کرنی دا ذکر حضور دی بارگاہ وچ ہون لگ پیا صحابہ ایک دوجے نوں پوچھن او کون ہے یہ کدا ذکر ہو رہا ہے مارا سی گئے ہاں یہ کون ہے جڑا ویکھیا بھی نہیں سرکار نے انج پیچھے ویکھ کے نہ فرمایا پیارے عمر فاروق جی آقا فرمایا کسے نوں ملے پاویں نہ ملے میرا اویس سبحان اللہ ہن ذرا غور کرنا پہلے صاحب میری سرکار نے فرمایا میرا اویس کسے نو ملے پاویں نہ ملے تانوں تے مولا علی نو ضرور تانوں تے مولا علی نو ضرور ملے گا دل وچ فاروق اعظم بھی خیال کیتا کہ ہیں اگلی گل سنو نسیم یمن دے اندر تذکرہ ہوندا ہے کہ ایک دن ملائکہ نے خوشبو سنگی ایک دوجے نو پوچھن کتھوں ہوندی ہے دوجا کہن لگا پتہ کوئی نہیں سنگی میں بھی ہے سیدنا جبریل علیہ السلام چونکہ استاد الملائکہ سن انہاں آکھیا استاد جی آؤں گے تو پوچھاں گے شاگرداں نو نہ مسئلے دا پتہ ہو تے پوچھنا تے استاد ہوراں نو ہی ہوندا ہے استاداں کول ہی جا کے عریضہ پیش کرنا ہوندا ہے تو عرض کیتی استاد جی اسی خوشبو پہ سونگنے ہاں تے پتہ نہیں ہے ہوندی کتھوں آپ نے فرمایا سونگی تے میں بھی جا کے پوچھاں گا ہن دل وچ احساس پیدا ہویا
کہ جبریل علیہ السلام نے کتوں پوچھنا؟ انہیں آخیا جی تہاڈا تے استاد میں ہاں نا، کوئی میرا بھی ہے۔ عقیدہ کیسا کہ سدرا دے رائی دا عقیدہ اے کہ محبوب فرش تے ایویں نہیں بیٹھا ہوا ہے جی، محبوب فرش تے ایویں نہیں بیٹھا ہوا سونا۔ اعلی حضرت دا موقع بیان کر دیتا جبریل امین نے کہ محبوب بیٹھا فرش تے وے، خبر رساندی بھی ہے۔ تے میں محبوب کریم علیہ السلام نے پوچھاں گا، اللہ اکبر جا کے عرض کیتی، مزاج محبوب ایک کے عرض کیتی آقا دسو تے صحیح، فرشتیاں خوشبو سونگی ہے، میں بھی سونگی ہے، تے پتہ نہیں آندی کتوں ہے؟ آپ نے فرمایا پیارے جبریل بہتر حالے چوپی رہو، پردہ ہی چنگا ہے۔ نہیں آقا آخر میرے کو لوگ نہ پوچھنا ہے۔ حضور نے فرمایا پیارے جبریل علیہ السلام ایک اونٹھاں والا میرا یار ہے، شتروان میرا ایک یار ہے، انہیں میرے عشق وچ ہوکا پریا، بولو بولو، انہیں میرے عشق وچ ہوکا پریا۔ فرمایا اس عاشق دے ہوکے دی، اس عاشق دے ہوکے دی خوشبو پہ سنگ دیو۔ ایمانداری نہ دسو جے حضور دے عاشق دی یہ شان ہے، ہاں ہاں حضور دی امت دے عاشق دا یہ مقام ہے۔ نبی کریم علیہ السلام نے جڑے ویلے صحابہ وچ تذکرہ فرمایا، صحابی فرماندے نے اسی سارے حیران ہو گئے۔ ادھر حضرت خواجہ ویس فرماندے نے نہ ویکھ کے محبت کیتی ہے، جدوں سرکار دا نام فضاواں تے ہواواں وچ ہوندا ہویا، جدوں کرم دے ٹبے تے پہنچیا، آپ فرماندے نے حضور دا نام سندیاں ساری دل نو سکون آ گیا، بغیر دیکھے تو میں مصطفیٰ دا دیوانہ ہو گیا۔ قرن دے لوگ کی کردے سن؟ آپ نے اٹھاں دی اون دا کمبل اتے لینا، جی جی، تے ہاتھ وچ سوٹی پھڑ لینی، تے سرکار دی سنت ادا کرنی کہ محبوب بھی تے بکریاں چاریاں نے نا، چلیے جنگل دے اندر، تے جنگل وچ رہن دا کوئی انداز یہ نہیں سی، ہاں ہاں اے انداز نہیں سی۔ اللہ دے پاکیزہ بندے حضرت بابا بلے شاہ صاحب رحمت اللہ علیہ قصور دے بے تاج بادشاہ، آپ دے والد گرامی نے ہاتھ وچ سوٹی دیتی تے فرمایا، نام سی آپ دا حضرت عبداللہ، آپ نے فرمایا بیٹا وا ذرا ڈنگر چار کے آ، تو یاد الہی وچ ایسے ماں ہوئے، ڈنگر چار دے لیٹ گئے، تے جس چودھری دی پہلی سی نا انہوں بڑا غصہ چڑھیا، بہت ہی غصہ چڑھیا، ویکھیا تے آپ ایک درخت دے تھلے لمحہ پہ تے کالا ناگ اتے سایہ کر کے نہ کھلوتے ہیں، چودھری دی تے ہمت نہ پئی اگاں جان دی، تے جا کے انہاں دے ابا جی نوں آندا منڈا تہاڈا مار چلیا جی کوئی، بھج کے ویکھو، جا کے ویکھیا، آپ نے فرمایا عبداللہ شاہ میں تینوں اس واسطے تے نہیں باہر کلیا، لوکاں دے علامے دو آندا پھر ابا جی ہویا کی؟ فرمایا ڈنگر فصل اجاڑ گئے نے تے تو آرام نہ ستا سیں، ابا جی جا کے ویکھو تے صحیح جے تیلا بگڑیا ہویا تے گل کر لے، ابا جی جا کے ویکھو تے صحیح جے کو تیلا کسے دا بگڑیا ہویا گئے تے جناب فٹ فٹ پہلی سامان لگی، جدوں میں ویکھ کے گیا جی نسل رسول دا اے حال ہے، حضور دے خان وعدے دا اے حال ہے، اللہ جاندا ایک ایک دی گل نہیں میں کردا۔ حضرت پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری حضور امیر ملت رحمت اللہ علیہ آپ جاننا واڑا ایک پنڈ قصور دے علاقے چ اوتے بجان تے ویکھیا ایک بندہ اگوں ٹریا ہوندا اونوں کڑیاں لگیاں نے تے پتہ نہیں سید نو خرے اپنے ابا و اجداد یاد آ گئے کہ زین العابدین نو کس طرح قیدی کیتا گیا ہوئے گا۔ سید جلال چاہ گیا تے آپ نے فرمایا دیا کڑیاں لا دیو اے اینوں کیوں کڑیاں لائیاں گے؟
انہیں آخیا جی یہ چور ہے، یہ چوری کرنوں نہیں مڑدا. آپ نے فرمایا دی کڑیاں لا دیو، وعدہ میرے کو لے لو. اج تو بعد چوری نہیں لگا کرن. اس ڈاکو دا نام سی واصل، پنڈ دا لمبڑدار سی. صاحب او جناب ایک کے آنکھے پیا بابا جی چٹی داڑی نال وعدہ نہ کرو میں چوری نہیں دے چھڈنی. جدوں اونے ایک وار آکھیا دوجی وار آکھیا تریجی وار آکھیا محدث علی پوری علامہ ابو العرب سید حافظ جماعت علی شاہ صاحب المعروف امیر ملت رحمت اللہ علیہ آپ وجد چاہ گئے. فرمان لگے چپ کرو جوانا، یا میں نانے دی فقیری چھڈاں گا یا تو چوری چھڈے گا. بھائی آرام نے حضرات محترم ذرا توجہ کرنا. محدث علی پوری رحمت اللہ علیہ نے فرمایا لگ نہیں جانا پتا، یا میں نانے دی فقیری چھڈاں گا یا تو چوری چھڈے گا. کڑیاں لت گئیاں. او دے پنڈی جانا سی تے انصاری برادری دا بندہ سی جدے نال آپ آئے تے 4 سال دے بعد او دی واری آئی ترلے کر کر کے. نیک لوگ ایڈی چھیتی نہیں ٹر پیندے، کیڑے ویلے ہوندے نے. او جناب 4 سال دے بعد واری آئی تو کہن لگا جی یہ تے پنڈ دا غریب آدمی ہے تے میں لمبڑدار ہاں، یہ دے نہیں جانا میرے ہل جانا. فرمان لگے آرام نہ بہو، میرا نانا ساری زندگی غریباں والی جاندا رہا، مینوں اس گل دا نہیں پتا. میں اس غریب والی جاواں گا، امیر ہل نہیں جاواں گا، تیرے ہل نہیں جانا، تو ہی چل میرے نال. حضرت مغرب ہو گئی، عشاء ہو گئی، رات دے 12 بجے تے مسکرا کے محدث علی پوری علامہ حافظ پیر سید جماعت علی شاہ صاحب نے فرمایا لمبڑا گھر ٹر جا. عرض کی تھی کیڑے؟ لمبڑ بول کے کہندا کیڑے؟ آپ نے فرمایا جڑا تیرے پنڈ وچ گھر ہے جی وہ تے دسدا ہی نہیں پیا تے جانا کتے. سبحان اللہ. وہ تے سرکار دسدا ہی نہیں پیا جانا کتے وے. حضور کو ہن میرا گھر ہے، مینوں تے کوئی نہیں نظر آیا جی جدوں دا ٹرے ہیں نال. شکر ہے جی ہن تو دارا دلال ہے، ہن اسے گھر وچ رہندی. آپ نے فرمایا تو تے کہندا سی میں چوری نہیں چھڈنی تے گھر تے چھٹ گئی. تے اگلی گل رات رکھیا کول تہجد لے اٹھایا، چیخاں نکل گئی لمبڑ دیاں. عرض کیتی حضور قدمہ جگہ دے دیو. آپ نے تہجد ٹائم بیعت کرایا، وڈڑے ترلا ماریا ساڈے گھروں ناشتہ کرو. محدث علی پوری رحمت اللہ علیہ نے ناشتہ کیتا. ناشتہ کر کے فرمان لگے چودھری پھر انہیں اجازت ہے. عرض کیتی حضور چودھری نہ آکھو، حضور ہن چودھری نہ آکھو، اپنے ویڑے دا کمی رکھو. اے میں ہن چودھرا تو رہا. آپ نے جان لگے جڑے ویلے چودھری دیاں چیخاں نکل گئی. عرض کیتی حضور نہ جایا جے میں مر جاواں گا. آپ نے فرمایا جانا تے میں ضرور ہے. عرض کیتی حضور میری بھی کوئی سوچ سوچ جاؤ. حضرت نے سینے نال لا کے فرمایا اگے لوکاں دے چنگے اجاڑدا سے، ہن میں سینے نال سید ہو کے تینوں لا چلیا. ہن لوکاں دے دل آباد کریا کری، انج آباد کری جویں میں پیا آباد کرنا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری. حضرت خواجہ واسطے کرنی بار گئے رسول رضی اللہ تعالی عنہ فرماندے نے جڑے ویلے سرکار دا نام سنیا دل نو ٹھنڈ پہ گئی، سکون آ گیا. دل وچ خیال آیا جدے نام وچ اینی تاثیر ہے وہ آپ کیڈا کو سونا ہوئے گا. بولو بولو وہ آپ کیڈا کو سونا ہوئے گا. آپ فرماندے نے ہاتھ وچ چھوٹی پھڑ لئی، اونٹ چاڑن لگ پیا.
بچپن چی باپ فوت ہو گیا، یتیمی آ گئی، توجہ ہے بولو، یتیمی آ گئی۔ یہ انہوں نے پوچھو جنہاں تے یتیمی ہوندی ہے، یا انہاں کو پوچھو جڑے یتیمی دے دور دورہ فقیر حسین گزار دے نے، انہوں نے پتہ لگتا ہے کہ یتیمی کی شے ہے۔ یہ میرا عنوان نہیں۔ آپ فرماندے نے یتیمی آ گئی، ماں دی خدمت کردہ ساں، ایک دن اینا دل اداس ہویا حضور کلوں، دل کی تک دی پر لگی ہوئی، اڑ کے محبوب کو ٹر جاواں، اڑ کے آقا کل میں چلا جاواں۔ بلاخر ماں دے پیر پڑے، ماں دا مقام پوچھنا ہی تے میری سرکار کلوں پوچھ، ماں دا مقام پوچھنا ہی تے میرے آقا کلوں پوچھ، باپ دا مقام پوچھنا ہی تے میرے آقا کلوں پوچھ۔ علماء کرام بیٹھے ہوئے نے میں عرض کرنا وہاں سیابا وچ ایک دن میری سرکار فرماندے نے مینوں انہاں کو ابا یاد آیا، مینوں اینی کو اماں یاد آئی۔ میاں صاحب فرماندے نے پائی پائیاں دے ویری گلدی تے پائی پائیاں دیاں باواں پاپے او سر دا تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں پہ سر دا تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ میری سرکار نو پتہ نہیں ابا کنا کو یاد آیا۔ مسلمانوں ذرا دور اندیشی نہ سوچو، سرکار فرماندے نے میں عشاء دی نماز پڑھدا ہوندا تے پھر میں سورت فاتحہ شروع کر دیندا، صحابہ ابا تے حضور نے ویکھیا ہی نہیں، باپ تے میری سرکار نے ویکھیا ہی نہیں۔ ماں 6 سال دی عمر تے ماں وصال فرما گئی۔ حضور نو پتہ نہیں علامہ خان صاحب کتنا اپنا اماں تے ابا یاد آیا۔ اے یاد انہاں نو آوندا ہے جڑے تابعدار ہوندے نے، یاد انہاں نو ماں پیو ہوندا ہے، ماں پیو انہاں نو یاد ہوندا ہے جڑے ماں پیو نو سمجھدے نے، ماں پیو دی محبت اپنے سینے وچ رکھدے نے۔ میری سرکار ایک دن موج چائے فرمایا صحابہ جی آقا، فرمایا بہشت دا وچکارلا دروازہ ویکھنا، عرض کیتی آقا بخاؤ، فرمایا اپنے اپنے گھراں نو چلے جاؤ، جا کے اپنے ابے دے چہرے دی زیارت کر لو، اپنے باپ دے چہرے دی زیارت کر لو۔ فرمایا بہشت دے درمیانی دروازے چ ایک دروازہ ہے، میں تو انو دس چلیا ہن حفاظت کر لو یا انو ضائع کر لو۔ میاں صاحب نے یہ نقشہ کیویں بیان فرمایا؟ میاں صاحب فرماتے نے باپ مرے سر ننگا کوئی اتے ویر مرن کنڈ خالی، مرن محمد بخشا تے کون کرے رکھوالی، ماما ماما جڑے ویلے میری سرکار دی والدہ نے وصال فرمایا، حضرت ام ایمن فرماندیاں نے میں سرکار نو پیچھے روندیاں ویکھیا، میں سینے نال لا کے کہنیاں پیارے محمد نارو، میں جنہ چکر زندہ رواں گی میں تینوں ماواں والا پیار دیواں گی۔ میری سرکار نے پاکیزہ لب ہلا کے فرمایا ام ایمن جنہ دیا ماواں جان انہاں دیا اکھاں وچ اتھرو کیوں
टुर जान जिन्हां दियां मावां ओनू देंदा कौन प्यार टुर जान जिन्हां दियां मावां ओनू देंदा कौन प्यार मां दे बाजो सारी दुनिया दिसे वांग उजाड़ टुर जान जिन्हां दियां मावां ओनू देंदा कौन प्यार। अल्लाह सरकार को मां दी शान पुछो, अपने आका को बाप दा मुकाम पुछो। आप फरमाते ने मैनू अम्मा ते अब्बा दी इन्नी याद आई कि मैं सहाबा विच कहना काश मैं इशा दी नमाज पढ़दा हुंदा। एक मेरी तुहाडी नमाज ते नहीं ना, ताजदारे बतहा दी नमाज है। अल्लामा किबला मुफ्ती अजीजुर रहमान मदनी साहब मेरी सरकार फरमाते ने काश मैं शादी नमाज पढ़दा हुंदा ते सूरत फातिहा शुरू कर देंदा। अगर उसे हालत विच कभी मेरी अम्मा मैनू आवाज मार दी ना, पता नहीं किन्नी को मेरी सरकार नू जुदाई ने तंग कीता, पता नहीं भाई भी कितना को मेरी सरकार नू मां दी मोहब्बत ने याद कीता। मां दी मोहब्बत ने सताया, बाप दी मोहब्बत ने सताया। बाप दे वेखे ही कोई नहीं, मां 6 साल तक वेखी। अल्लाह अकबर ते मां भी पर्दा कर गई। फरमाया सहाबा अगर मेरी अम्मा मेरा अब्बा हालते नमाज मैनू कदी आवाज मार देंदे, हुजूर फरमांदे ने मैं नमाज छोड़ के ना मैं मां प्यो की खिदमत च हाजिर हो जाना। एक मेरी गल है ताजदारे बतहा सल्लल्लाहु अलैहि वालेहि वसल्लम। फिर देखिए अम्मा आयशा सदीका सलामुल्लाह अलैहा रावी ने आप फरमांदी ने मैं हुजूर दे नाल सा मदीना तैयबा तो वापस आए आ रहे सा मक्का पाक दी तरफ मुकामे अबवा ते आए। मेरी सरकार ने फरमाया प्यारी आयशा ए उठनी दी नुकेल फड़ के दरख्त थले बह जा। अगा ना आवी अर्ज की आका अज थोड़ी विछोड़िया नहीं जे अज खैर। फरमाया मैं अज अपनी अम्मा की कबर ते चलिया, अज मैं अपनी मां की कबर ते चलिया। मुसलमान जरा गौर करके देख, नबी दा जाना कोई छोटी जी गल है। फिर मां की कबर ते मां दा अगर मुकाम पूछना तो मेरी सरकार को पूछो। जेलम दा एक शायर है वो कबर दा नक्शा मौलाना पेश करके कहंदा है हुजूर कदी सरांदी कदी पवांदी ए गल नबी सुनाई 4 साला दम बिछड़िया अम्मा उठ मिल ले मेरी माई। ए गुजरात शहर रेलवे रोड कारी लियाकत दे विच आउंदा आंदा मैं बचपन से मेरी मां फौत हो गई। हाफिज़े कुरान है, अल्लाह दा एहसान है, बड़ा ही मालदार है, अल्लाह ने दौलत भी उन्हें दी है। ते हाफिज़े कुरान कहंदा एक दिन इन्ना मेरा दिल खराब होया, अम्मा दी याद ने मैनू तंग कीता ते मैं मां दी कब्र ते जाके कहना अम्मा जिवें कदी बचपन च प्यार देंदी सी जी अज भी दे छड़े तेनू कोई फर्क पैण लगा। इडी मोहब्बत ने कहंदा अल्लाह जानदा मां ने दोवें बाजू इंज कर दिते ते मैनू सीने नाल ला लिया। ते जे मेरी तुहाडी मां विच पावर है ते फिर मुस्तफा दी मां दा कितना को मुकाम, फिर मुस्तफा अलैहि सलातो व सलाम दी मां दा कितना मुकाम है। तो हजरत ख्वाजा वैसे करनी फरमांदे ने मेरे कोलो पुछो मैं सहाबी नहीं बनया, मां नहीं छड्डी। मां को इजाजत लई अम्मा जी जे इजाजत दियो तो मैं हुजूर नू मिला। मां ने इतना फरमाया बेटा चला जा पर पिछे ना जावी सरकार दे, मैं बुढ़ी हाँ ज़ईफ हाँ नबीनी हाँ ते मेरे वाल ध्यान करी। गए हजरत सैयदा आयशा सिद्दीका ने फरमाया हुजूर घर कोई नहीं। आप बैठक ते आपने तवाफ किया, रोंदे रोंदे बाहर आ गए।
حضرت اما عائشہ صدیقہ فرماندی نے جدو حضور واپس آئے نا تو میں کی ویکھیا کہ حضور سیدھے حجرے چ گئے، حجرے چ جا کے باہر نکل کے فرمایا عائشہ کوئی مہمان آیا سی؟ توجہ توجہ، عائشہ کو مہمان آیا سی؟ ہاں آقا ایک لمیاں لمیاں زلفاں والا آیا جی، کہندا سی اویس میرا نام ہے، تو چلا گیا جی۔ جڑے ویلے ماں کول پہنچے ماں نے فرمایا بیٹا میلا آیا ہے۔ عرض کیتی اماں جی تساں فرمایا سی حضور کارو تے میلا میں پیچھے نہ جاویں، وے بیٹا بیٹھ جا نکے نکے لقمے کر کے میرے منہ وچ پا۔ عرض کیتی اماں جی صلہ کی ملے گا؟ فرمایا پترا سارا جہان نبی ول ویکھدا ہے، نبی تیرے ول ویکھ لوے گا۔ بیٹا بیٹا میری خدمت کا صلہ یہ ہے، آج بھی میں نہایت ادب نال عرض کراں گا، جدا ماں پیو حیات ہے نا، توجہ ہے، جدا ماں پیو زندہ ہے او اکھ نہ چکو ماں پیو کے، سختی دی نظر نہ ویکھو۔ کئی ماں پیو بھی بڑے ہی ٹیڑے ماں پیو نے، ناراض تو نہیں ہوگا، میرا اولاد دے گناہ کو نہیں ہوندا، ماں پیو بھی کئی ایسے چھرے نے نا، انہوں نے پے مناؤ او من دے۔ اج بھی ایک میرے کول چلن تو پہلے تواڈے فیصلہ آباد آن تو پہلے ایک جنا آ کے میرے نال یہی رونا روندا سی دعا کرو، میں ہن ماں اے او دے اگے بول تے سکدا نہیں، ماں مینوں تنگ بڑا کرتی ہے، چھوٹی چھوٹی گل تے میں والدین دی خدمت بھی عرض کراں گا، تہاڈا بھی حق بندا ہے، تسی بھی حق انج ہی رکھو جویں اویس دی ماں نے رکھیا ہے۔ آداب دی دنیا چ میری سرکار نے فرمایا دو چیزاں نے اویس نو میرے کول آن تو ڈکیا ہے، ایک دی مستی نے مستور الحالی نے، اور دوسرا ماں دی خدمت نے، ماں دی تواضع نے۔ مسلمانوں تے پھر مقام کی آیا، سرکار نے اپنی قمیض دے بیڑے کھولے تے یمن دی طرف میری سرکار نے چہرہ کیتا، یہ مطلب کی سی میرے عاشقا کرن دے ٹبے تے بیٹھ کے میرا عشق رکھن والیا، اے نہ سمجھ کہ میں تیرا محبوب بے خبر ہاں، جڑا سینہ رب نے میرے واسطے کھولیا ہوئی میں سینہ اپنے عاشقہ ویس واسطے کھولیا۔ فرمایا آجا اگر تو میری محبت کا دم پڑھنا ہے تو پھر دور نیڑ دا کوئی سوال نہیں، جتھے پیار آیا اتھے یار آیا۔ حضرت خواجہ ویسے کرنی فرماندے نے میں ماں دی خدمت چریا، پھر او وقت آیا کہ محبوب دی طرفوں مینوں صداواں آئیاں، بولو بولو، محبوب دی طرفوں مینوں باطن وچ پیغام آیا، اور میرے مرشد کامل نے 140 کتاب فارسی وچ لکھی، حضرت سخی سلطان بہو رحمۃ اللہ علیہ نے۔ آپ فرماندے نے سلوک وچ میرا بھی طریقہ ویسی ہے، آپ فرماندے نے سلوک اندر میرا بھی طریق ویسی ہے۔ ہم آپ دے اندر حضرت شاہ ولی اللہ نے غوث پاک دا تذکرہ کر دیا ہوئے، حضور غوث ثقلین نے بھی خود ارشاد فرمایا ہے کہ میں بھی اویسی نسبت سے میں بھی عبد القادر فخر کرنا، کیونکہ میری بھی نسبت اویسی ہے۔ حضرت سلطان بہو رحمت اللہ علیہ فرماتے نے میں سلوک اویسی اس واسطے ہاں کہ خواجہ پاک دا برائے راست مصطفیٰ نال تعلق ہے تے میرا بھی برائے راست مصطفیٰ نال تعلق ہے، اس واسطے میرا سلوک بھی اویسی ہے۔ آپ فرماتے نے سلوک دے اندر آ کے میرا بھی طریق اویسی ہے، جویں حضرت خواجہ اویس سے کرنی بارگاہ رسول رضی اللہ تعالیٰ عنہ ڈائریکٹ حضور نال تعلق سی ہے نا۔ حضرت مولا علی عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جب جبہ پاک لے کے گئے نا سرکار دا، تے آپ فرماتے ہیں میں حج دے دن وچ میں کرن دا کوئی بندہ بلایا تو میں پوچھا کہ تواڈے علاقے وچ کوئی اویس ہے؟ انہاں آکھیا امیر المومنین کیدی گل پہ کردے ہو؟
کدی گل پہ کرتے ہو؟ تواڈے علاقے چ کوئی اویس ہے؟ انہاں دی برادری دا ایک بندہ سی کہن لگا جی سبحان اللہ کدے اللہ پوچھتے ہو؟ لوگ ہسدے نے تے او روندے نے، لوگ روندے نے تے او ہسدے نے، عجیب جی انہاں دی دیوانگی ہے، انہاں تے لوگ دیوانہ کہندے نے۔ حضرت امیر المومنین نے مسکرا کے فرمایا ہاں بالکل صحیح گل ہے، شک کوئی نہیں، لوکاں نوں دیوانہ ہی کہنا چاہیے ہے کہ اندروں اندر ہی جواب آیا بھی اگر قدر پوچھنی تو پھر میرے مدینے والے نے جا کے پوچھو میرے آقا نو جا کے پوچھو کہ وہ کون ہے۔ حضرت خواجہ ویسے کرنی دیبار داتا صاحب نے کشف الماجوب دے اندر بھی ارشاد فرمایا اور دیگر کتب دے اندر اس دور دا محقق کے دوران حضرت علامہ مولانا حافظ محمد فیض احمد صاحب اویسی مدد لالی حیات نے اللہ دے فضل ناجے اللہ پاک دے کرم میں کوئی رمضان خالی نہیں جاندہ جس رمضان اچ مسجد نبوی اچ موتقف نہیں ہوندے، ہر سال اللہ دے کرم ہے۔ بلکہ پچھلے تو پچھلے رمضان دی بات ہے کہ آپ اتقاف دی حالت وچ سن تے آپ دے بیٹے مفتی صالح محمد صاحب دا وصال ہو گیا، کیوں حضرت نہیں؟ اتقاف دی حالت وچ لوگ جناب مسجد پاکستانی نے جو پتہ لگا تے عربیاں آکھے گھر ایتھے کی ہو گیا ہے جی، انہاں نوں پتہ لگا کہ ایک مرد درویش دا لخت جگر پاکستان وچ فوت ہوئے، وہ بھی رمضان المبارک وچ گئے جدوں این مولا علی دی شہادت دا دن اس دن آپ نے قبر وچ رکھیا گیا۔ تو حضرات محترم آپ خود ارشاد فرماتے ہیں کہ خواجہ ویسے کرنی، خواجہ ویسے کرنی آپ نے الاویس جڑی کتاب لکھی ہے اس کے اندر اس قدر آپ نے آپ دا تذکرہ چھیڑیا ہے، آپ دی محبت دا، اتباع دا، آپ دے عبادت دا، آپ دے زہد دا، آپ دے تقوی دا۔ ہاں جی بالآخر آپ فرماندے نے کہ آپ دی شہادت حضرت مولا علی دی ہاتھ تے بیعت کر کے آپ نے جنگ صفین دی اندر درجہ شہادت پایا۔ تو حضرات محترم جڑا حضور دی محبت وچ رہ کے مرے، اعلیٰ حضرت عظیم البرکت فرماندے نے تو عشق رسول وچ مار کے ویکھتے صحیح، ہاں جی آپ فرماندے نے حضور دی محبت وچ تم مر کے تے ویکھ، قبر وچ تینوں آرام نہ سونا ملے گا۔ آپ فرماندے نے تینوں پوچھے گا کوئی نہ، حضور دی محبت ایک ایسی چیز ہے۔ تو دعا کرنا کہ اللہ کریم پائی وحید صاحب اور جناب شوکت صاحب اور دیگر برادران جنہوں نے اج دی محافل پاک نو زینت بخشی، میلاد دے حوالے دے نال اپنے دلاں نو آباد کرن دا ایکو ہی طریقہ ساڈا کہ بھلا حضرت صاحب تشریف فرمانے، میری سرکار نے فرمایا جس امتی دا دل کردا ہے نا کہ میں حضور نو اپنے نیڑے کر لواں، کوئی دنیا دا ایسا وظیفہ نہیں جڑا حضور نو اپنے نیڑے کرے۔ حضور فرماندے نے درود پاک پڑھنا محبت نہ تیرا کام ہے، تے پھر جے تیرے چ ہمت نہ ہوئی تے نبوت دے ہاتھ بڑے دراز نے، نبوت دے ہاتھ بڑے دراز نے، میں آپ تیرے تے کرم کر دیاں گا۔ اے اج دا پروگرام جناب پیر سگے محدث اعظم جناب علامہ مولانا قاری محمد جہانگیر رضوی صاحب فیضان محدث اعظم کیسٹ، فیضان محدث اعظم کیسٹ یہ چھنگ بازار وچ تانوں انشاءاللہ عزیز مل سکدی ہے۔ اج دا پروگرام بھی اور دیگر بھی پروگرام اور انہاں کول بھی میری آواز دے اندر ہاں جی کیسٹاں موجود نے، خرید کے ایماناں نال تازہ فرماؤ۔ یہ نہ سمجھنا بھی میں اپنی تعریف لی گل کرن لگا۔ مولانا 3 دن ہوئے نے قسیم سعودیہ چ مینوں ٹیلی فون آیا، وہ کھتری سی کیسٹ سن کے مسلمان ہویا تے عمرہ کرن چلیا، انہیں مینوں اتھوں سلام دے کے کہن لگا سرکار کیسٹ سن کے مسلمان ہویا سا تے اج میرا دل کردا سی کہ میں رب دے گھر چلیاں تے جدی بدولت اللہ نے مینوں اس نوبت تک پہنچایا میں پہلے سلام انہوں نہ کر لاؤں۔ واللہ انہیں خانہ خدا چ بیٹھا علامہ خل صاحب انہیں سلام تے کیتا مینوں ہے نا، پھر انہیں روضہ رسول تے جا کے میرے نال سلام لیا تو کہنے لگا میں سبز گنبد دے سائے تھلے کھڑا تے ہن میرا دل کردا ہے کہ میں سلام پیش کراں تے ساری دیہاڑی سواد وچ لنگ گئی کہ شکر ہے محبوب دے آستانے تو سلام آیا ہے۔ تو زندگی یہ ہی نہ ہے، جیو تو ایسے جیو کہ ہر شخص احترام کرے، مرو تو ایسے مرو کہ دنیا تمہیں سلام کرے۔
اللہ میری تے تواڈی حاضری نو قبول فرمائے۔ محدث اعظم ساؤنڈ مووی اینڈ کیپ ہاؤس ارشد مارکیٹ جھنگ بازار والے اب قادری شاپنگ سینٹر نیو انارکلی ڈگلس پورہ گلی نمبر 11/12 عقب سنی رضوی مسجد آستانہ عالیہ محدث اعظم جھنگ بازار فیصل آباد کی دکان نمبر 17 میں شفٹ ہو گئے ہیں۔ احباب اب یہاں تشریف لائیں، یہاں سے آپ بہترین عطریات، کیپ، امام شریف، تسبیحات اور نامور علماء کرام، نعت خوان، قرہ حضرات، قوالیاں اور عارفانہ کلام کی آڈیو ویڈیو ریکارڈنگ حاصل کر سکتے ہیں، اور آڈیو کیسٹ اور ویڈیو فلم کو USB میں کنورٹ کرنے کا بہترین انتظام ہے۔ پروپرائٹر قاری محمد نور جمال رضوی، موبائل نمبر 0300 7656 299۔